نہیں کوئی تیرے سوا ہمارا یا رسول اللہ. درود پاک پڑھنا شروع کر. درود پاک پڑھنا شروع کر دیتا. تو جدو درود پاک پڑھنا شروع کیتا نا تو نال رون بھی آ گیا. اکھاں پرنم ہو گئیاں روندیاں روندیاں پڑھدیاں اکھ لگ گئی. اکھ میرا جملہ نہیں تو سمجھے. شاللہ اکھ لگ ہی جاوے. شاللہ اکھ لگ ہی جاوے پر مدینے آئے نا او دی اکھ لگ گئی یا اکھ لگی. میرے آقا خواب چاہ گیا. میرے آقا نے فرمایا میرے غلام روندہ کیوں. عرض کردہ لجپال آقا تو سے خوب جان دے. تو آپ نے فرمایا پریشان نہ ہو تو سویرے افغانستان دا شہر غزنی جانا ہے. اتھے میرا ایک غلام ہوتا ہے سلطان محمود. سلطان محمود اس نے کول جا کے میرا پیغام دینا ہے. او تیرا قرضہ ادا کرے گا. خواب چی عرض کر دے لجپال آقا وہ تا وقت دا بادشاہ دی مرضی ہوندی ہے گل منن یا نہ منن. یہ میرے کو کوئی دلیل چا منگے تے میں دلیل کی دیواں. تو میرے کریم آقا نے فرمایا غلام پریشان نہ ہو. میرے غلام نو جا کے آکھی تو سون لگیا میں 60,000 مرتبہ میرے درود پاک پڑھ کے سننا ہے. جدو جاگنا ہے تہجد پڑھن تو پہلے بھی 60,000 مرتبہ درود پاک پڑھنا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ میرے عزیز دوستو یہ جدو پیغام نال مل گیا دلیل مل گئی. صبح اٹھیا غزنی چاہ گیا. سلطان محمود اور غزنوی جڑے نے نا انہوں نے خواب کوئی نہیں آئی پر دل بیتاب. انہوں نے خواب کوئی نہیں سی آئی پر دل بیتاب. آج کوئی خاص آ رہا ہے. آج کوئی خاص آ رہا عام نہیں آ رہا. دل بیتاب یار پوچھتے نے سلطان آج کی گل ہے. خیر سلطان فرماندے نے ایاز پتا کوئی نہیں دل ٹانگے جی میں کوئی آ رہا ہے. دل ٹانگے جی میں کوئی آ رہا ہے. عام بھی کوئی نہیں آ رہا کوئی خاص آ رہا ہے. ادھر رسول اللہ دا غلام آ گیا. سلطان محمود غزنوی نے استقبال فرمایا. پوچھا کتوں ہیں؟ یہ عراقی. کیویں آئے ہیں؟ جی میں آپ نہیں آیا. جی میں آپ میں کسے دا گلیا آیا. سلطان کہتے ہیں 10 گلیا کہ نہیں. 10 گلیا کہ نہیں. جلدی 10. میرا دل بڑا بیتابی. میرے دل دے وچ کوئی آس منگ جاگ دیئے جیڑی میں نو بار ٹوکر دی پئیے. میں نو جلدی پیغام دے. کوئی یاد دی طرفوں نے یاد دی طرفوں کس نے آجے. انہیں کیا کہ میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھیجے. واقعہ سارا سنایا کہ خواب دے اندر میں مختصر جس وقت گل کی نا سلطان محمود غزنوی دی آنکھا چانسو دھیان دے مقدر آ رہے ہیں. درود پاک تا مہمی پڑھدا پر اجے تک دیدار نہیں ہویا. تو تا نصیبان ہے جنہوں دیدار بھی نصیب ہے ہو گیا. ایک باری خواب بڑھ سنا کھا دوجی باری خواب سنائی. سلطان محمود آگے نے ایک باری بڑھ سنا. تریجی باری سنائی. سلطان کہندے اے 300 درم جڑا تو قرضہ دینا ہے اے 300 درم تیرے واسطے تحفہ بھی 300 درم ہر مہینے دا تیرا وظیفہ ہے. آپ نامی عراق کی پہنچ دا رہے گا.
اگو آپ نہیں ہونا عراق پہنچتا رہے گا میں دسن لگا دھرتی میرے آقا نے قبضے سے میرے آقا اپنے غلامہ دی کیفیت نو بھی جان دینے میرے آقا طبیعت نو بھی جان دینے میرے آقا نو جڑا دلوں یاد کرتا ہے اس نو بھی جان دینے جڑا زبانوں یاد کرتا ہے اس نو بھی جان دینے جڑا رواجی یاد کرتا ہے اس نو بھی جان دینے خدا دی قسم کر کے آگے رہا اگر غازی علم دین یہ تمنا کرے آقا تیرے نام تے جھوٹا جھوکن والا لیکن ایک واری دیدار تک راو میرے آقا میاں علی دی جیل دے وچوں پاک مدینے کو بلا لیتے نے کول بلا لیتے نے واقعہ مشہور ہے واقعہ مشہور ہے تو میرے عزیز دوست بزرگوں دوسرا غلام جس کا نام سی احمد دین جلاحیہ وہ رائے وینڈ دینا راجہ جنگے اتھے دے رہن والا سی فرنگی دے قید سی عرض کرتا ہے میرے آقا ایک کوڑے دی قید کی بٹھا چھڑا جے یا پھائل واقع اپنے کول بلاؤ یا آزاد کراؤ اگلی پیشی ہوئی آزاد ہو گیا سلطان محمود غزنوی کہندہ ہے 300 درم تیرا کردہ 300 درم توفہ 300 درم جڑائے یہ تیرا وظیفہ ہے تو نامی ہر مہینے عراق پہنچدا رہے گا نال سواری دیتی پہنچا دیتا اور دوسرا دن نے قاضی دی عدالت یہ صدو قرض کھرنو قاضی کہندہ کل کہنے واہ کوئی لائی کل کہنے واہ کوئی لائی وہ کوئی خزانہ زمین چمڑی خزانہ زمین چمڑی نہیں وہ کوئی ڈاکہ ماری نہیں پھر ایک ہی دو لیں کہندے نے میں نے وہ خزانہ لمبا ہے مینو او خزانہ لبائے جس خزانے نو اللہ نے بھی اپنے خزانے سے چھوڑے دے اللہ نے بھی اپنے تاں کر کے اسے عاشق نے کتنا پیارا کلام لکھا کہ کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے رب فرمایا ابو زمانے سارے تیرے رب فرمایا ابو زمانے سارے تیرے عرش والے فرش والے دیوانے سارے تیرے قاضی نے دسیا خواب سنائی وہ دو کرد خواب بھی آ گیا قاضی کہندہ ہے ایک واری مڑ خواب سنا قاضی کہندہ ہے ایک واری مڑ خواب سنا جدو مڑ خواب سنائی قاضی کہندہ ہے 300 درم تینوں مبارک ہوئے تیرا قرضہ میں دینا تیرا قرضہ میں دینا اس وقت قرض کھا کہندہ نہیں بیلیا ایک واری تا خواب مینوں میں سنا وہ قرض کھا کہندہ ایک واری مینوں میں سنا مڑ خواب سنائی وہ قاضی نو کہندہ قاضی صاحبہ قاضی صاحبہ میں قرضہ معاف کیتا ہن اگے تہاڈی مرضی ہے قاضی کہندا نا جو او دے لا چھڑنے نا جو او دے رات ایک گزری مالک کنا ہو گیا 300 درم قرضہ بھی ادا ہو گیا 900 درم دا مالک بھی ہو گیا میرا آقا چاہے وہ جیڑا بندہ بے سہارا بنو من کے سہارا بنے امام الانبیاء نو میرا آقا ایک رات گھنی فرما چھڑا ایک رات گھنی فرما چھڑا تے پھر اے آکھو نہیں کوئی تیرے سوا مہرا یا رسول اللہ
نہیں کوئی تیرے سوا ہمارا یا رسول اللہ بیلیو میں بار بار دیکھ رہا کہ زیگم کدے پہنچ جاتا زیگم دے پہنچوں تو پہلے نات پھر درمیان چاہے دی پہلے اچھا ٹھیک ہو گیا میں جناب بڑی محبت نال تماس کرنا میرے پیر بھائی اور میرے تو وڈی نسبت آلے میرے تو وڈی نسبت آلے کیونکہ میں چوکھی سنگت نصیب ہوئی ہے نال سفر نصیب ہوئی نہیں میں انہوں نے دعوت دینا کہ وہ آن سانو اپنے شیخ دے کلام کا مستفیض فرماون نعرہ مالک نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری میں شعر ہوں میں تو میں نے معاف کر دینا پڑھو کہ درود پاک صلی اللہ علیہ وسلم یا حبیب اللہ صلی اللہ علیہ یا سید رسول اللہ یا حبیب اللہ یا نبی سرکار جڑے نا میں بندہ انج دا ہوندا سا نا تو مینوں نہ بڑا دل وچ نا لطف ہون دیا سی میں ایک نماز پڑھن لگا لال کے دیرن کے پنڈ ایتھے تے پڑھدیاں میں ایک ہی شعر بار پڑھدا رہیا کدی چمکے تارا نصیب کدی ویکھا روزہ حبیب دا تیرے در تے آ کے گدا تیرا اکھاں بجیاں نال صدا کرے یہ میں 7-8 میری مرشد دے سامنے بار یہ شعر پڑھدا رہیا تے اچانک ایکو شعر ہی تے میں ماڑا جے بندہ سا میں کہ نام انہوں پیسے لبنے تے نام میں جانا بس شعر پڑھ چھڑو تے بس سرکار میں اندر پہنچ گئے ہو تے بس 15 دن بعد میں سیدھا سعودی عرب تے 33 سال بعد کو ڈاگ دوڑے سامنے ڈوکر کی نگاہ جڑی ہے نا وہ ایڈی ٹیل لڑی تے عام جہاں بندیاں نوتے جیسے کسی فقیر دی نگاہ ہوئے نا تے او مرتار دیں نے تے انہاں دی نگاہ دے وچ ہی اثر ہوندا ہے تے نالے ساڈا فیض سارا اوہی سی جڑے ہوندے نے او دل وچ گل رکھدے نے تے وچ ماشاءاللہ جویں میرے مرشد ویس کرن باہر ہی رہندے آ جنگلاں وچ پھردے سن تے یا بادشاہ اونٹ چوالدے سن لیکن اندروں مرشد ساڈے حضرت علی تے مرشد ساڈے امیر المومنین حضرت عمر بن خطاب انہوں نے ایک ڈنگو جا کے ملے نا تو انہوں نے پیار نہ پوچھے حضرت ویس کرن تو نام گئے تو وہ عبداللہ ہی آکھا تو میرے مرشد حضرت علی کرم اللہ وجہ کریم فرماندے نے حضرت تسی جرا کھلو جاؤ عمر بن خطاب نو خلیفۃ المسلمین اندر تسی جرا کھلو جاؤ نا مینوں ایک اور ازمال لین دو یہ نے سارے اندر والے تے اندر دی انہاں دی روشنیاں تے میں تسی اجازت دیو تو میں نہ دیکھوں کوئی گل پوچھ لما انہاں کہ پوچھو انہاں کہ تیری ماں تینوں کیڑے نام نال سدی سی مینوں پوچھدا سی تے جیسے انہاں یہ گل آکھی انہاں کہ میری ماں مینوں ویس نال سدی سی ہاں پاڑو گھنٹہ لا کے اسی انہاں دے مرید ہاں اسی ایڈی شوت کدی نہیں کیتی بس سانو ماں نے اللہ تعالی دی رحمت دا اچھا سدا پتہ مالکاں والیاں دی کوئی خوف خطرہ پار اڑاڑدا نہیں سائیں جنہاں دے سراں تے رہن کھلے ایڑ اس نو بگیاڑ للکاردا نہیں سینے انہاں دے گولیاں ویکھیاں نے پلہ پھڑیا جنہاں سونے پیر دا نہیں تے سفر جنہاں دے گل پٹے نشانیاں نے انہاں کتیاں نو کوئی ماردا نہیں بس یہ تار جڑی ہے اللہ نال محمد رسول اللہ دی تے انہاں دے 1,24,000 اصحابہ پوری دنیا چ کھلر گئے انہاں نے اسلام دا جڑا بوٹا ہے انہوں بار انج پھیلایا ہے تواڈے سامنے دیکھو کہ کائنات دے کونے کونے چ اسلام دا پیغام پہنچ چکا ہے تے کئی روزیاں دے نال قیامت آ جانی ہے تے پرسوں آ جانی ہے ایدی گلاں نہیں کرنی تے میرا اللہ ہی جاندا کدوں ہونی ہے تے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ نیم ماریاں کٹیاں جھڑکیاں بھی جاندے ساگ دروازے ہوں ہٹنے جڑے کتے ہونے
ਜਿਹੜੇ ਬੂਹੇ ਤੇ ਹਿੜੇ ਹੋਏ ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਟੀ ਉਹਨਾਂ ਖਾਧੀ ਹੋਵੇ ਤਾਂ ਹਿੜ ਜਾਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਰਦੇ ਰਹੋ ਮੁੜ ਕੇ ਉੱਥੇ ਹੀ ਆਉਂਦੇ ਨੇ ਵੇਖੋ ਤੁਸੀਂ ਇਹ ਵਫਾਦਾਰੀ ਆਸਤੇ ਇੰਨਾ ਵਫਾਦਾਰ ਹੋ ਗਏ ਤੇ ਐਸਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਉਹ ਖਾਲੀ ਰਵੇ ਅੰਦਰੋਂ ਉਹ ਬੰਦੇ ਦਾ ਜ਼ਰੂਰ ਸੀਨਾ ਰੋਸ਼ਨ ਹੋ ਸੀ ਜਿਹੜਾ ਵਫਾਦਾਰ ਹੋ सदा फता है मालिकां वालियां दी अगे तो मैं शेर छोड़ा है ना तो हुण रात हुक्म कीता नबी है उमर दे अली तो सा जाना मेरा जो बायो वैस पुछाना पहले देना सलाम मोहब्बत हो मुबारक पयाम उल्फत बका आशिकाना मेरा जो बायो वैस पुछाना मेरे आशिक दिए निशानी वाल बिखरे ते सूरत दीवानी दाग हथ दी तली जी में चमेली कैली कद में आना मेरा जो बायो वैस पुछाना हुक्म कीता नबी है उमर दे अली तो सजाना मेरा जो बायो वैस पुछाना मेरे बातन दा संगी प्यारा बैठा दुनिया तो करके किनारा मेरे बातन दा संगी प्यारा बैठा दुनिया तो करके किनारा ओ देशों सदा आवे ठंडी हवा दिल बहराना मेरा जो बायो वैस पुछाना जेड़ा इश्क करे रसूल मकबूल नाल ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह मैं ये नहीं आंदा बदरूद ढेर सारा चोखा पढ़ो पढ़ना तुसी अपनी मर्जी नाल है पर जिंदी तार जुड़ गई मदीने वाले दे नाल ओंदा यही हालत होगी दिल भी ते सुकून भी सारा हासिल होवेगा क्यों आका ने कोई एक पैगाम नहीं छड्या जेड़ा साडे फायदे वास्ते उन्हां ने सानू ना दस्सिया होवे असी अमल ना करिए तो साडी मर्जी ते कई बंदे उल्टा अमल करदे ने आखो कुछ वो समझ उन्होंने कुछ होर होंदी ते हजरत वैस करन दी जिन्हां जिन्हां समझ आई है ना उत्थे बड़े बड़े हथ बन के खलो गए वाह सुभान अल्लाह मेरे आशिक दी निशानी वाला बिखरे ते सूरत दीवानी दाग हथ दी तली जी में चमेली कैली कद में आना मेरा जो बायो वैस पुछाना हुक्म कीता नबी है उमर दे अली तो सजाना मेरा जो बायो वैस पुछाना मेरे बातन दा संगी प्यारा बैठा दुनिया तो करके किनारा देशों सदा आवे ठंडी हवा दिल बहराना मेरा जो बाऊ वैस पुछाना ये बातन केड़ा हुंदा है ये वो है जेड़ा रसूल मकबूल दे नाल तार जुड़ी है अंदर दी तार ओनू बातन आंदे अल्लाह दी सिफात की है वो वज़ाहिर वल बातिन ते अल्लाह नाल को प्यार करदे रहो ते विचों ना करो उनदा फर्क की है सिर्फ उठों आंदे सी अल्लाह नु मनण वाले अल्लाह दे हुक्म ते अमल करना ही नहीं ये सारा बातन हुंदा है अंदरों जेड़ा डुल्ले ते जेड़ा डुल्ले उस दा जन्नती हुंदा हां दुनिया दे विच अपना मकाम वेख के मौत आउंदी है मेरे बातन दा संगी प्यारा बैठा दुनिया तो करके किनारा ओ देशों सदा आवे ठंडी हवा दिल बहराना मेरा जो बाओ वैस पुछाना हुक्म कीता नबी ऐ उमर दे अली तो सजाना मेरा जो बाओ वैस पुछाना साईं
سائیں اشرف رتبہ پیارا کرما والا ویسی دوارا جیندی عظمت لئی جوبا بھیجیا نبی دو جہانا میرا جو بائیو ویس پوچھانا آقا دنال عشق جڑا نو حقیقی شکی ہے جنہ کتا ہے وہ دوڑے سامنے ہاں دانتے جنہ حقیقی شکی ہے آج تسی غور نہیں کرتے عقیدے دی رکھوالی ہونا کی دی یہ شیر پڑھے نے تے ایندے پڑھے نے بس پاڑوں اینو منیا موڑ اینو تے موڑ اینو الف اللہ دا نام صحیح کریے کلمہ نبی دا منو بھی ساریے چارے یار برابری من لئیے بلد گھٹ دا فرق نتاریے دستگیر محبوب دا ورد کریے یاد رکھیے منو بھی ساریے بارو پکڑیے توحید والا مند کم والے لیے تاریے کھڑا سونا پیغام برائی تو بچ جاؤ تے اللہ یہ تو بڑی توحید کون بیان کر سکتا ہے توحید کی ہے اللہ وحدہ لا شریک باقی تو سارے کام ہی اس بندیاں دے پیٹے پائے جو میرے سامنے ہے میرا بندہ سارے کام اللہ سونے اس بندیاں دے پیٹے پائے بس تو ساں کرنے نے تو میرے محبوب بندے بن جاؤ وما حجر اسود نے موڑ جواب دیتا میرا شان بھی سب تو آلہ ہے ساری دنیا میں نو تاں چم دی میں نے چم گیا کملی والا ہے ساری دنیا میں نو تاں چم دی میں نے چم گیا کملی والا ہے متے کسے چروائے نو مندہ آکھے میں نسبت دی گال کردا پہ سرکار نے نسبت تو گال شروع کر دیتی نسبت باہمیں ظاہر ہوئے تو باہمیں باطن ہوئے میرا آقا جاندہ ہے آقا جاندے نے تا حضرت ویسے کرنی دی ایک ایک نشانی دسی ہے پاک مدینے دے اندر بے کے نسبت ہوئی نشانیاں سیابل دسیاں ایسا ہاتھ دی تلیت داغ جے بال آنج بکھرے ہوئی جے ریش انہ دی گھنی جے قد میانہ جے قد میانہ جے تے اکھا انہ دیاں حیبت تاڑیاں جے کیونکہ رکھ دی اس طرح ہے نا ہر وقت تصور ہے ہر وقت تصور ہے تصور عام نایا ہوں تصور عام نایا ہوں تصور بھی انجدہ آیا حضرت عمر پاک مولا علی سرکار نے سوال کیتا ویس تو آقا نو ملن کیوں نہیں آیا زیارت کرن کیوں نہیں آیا حضرت ویس عرض کر دینے تسی یہ دسو زیارت کیتی جے تسی یہ دسو زیارت کیتی رج رج کے کیتی کہ حضرت ویس عرض کر دینے پھر اے دسو کھا پاک نبی سرور سرکار دے بھموں پاک دا فاصلہ کننا آیا پاک نبی سرور سرکار دے بھموں پاک دا فاصلہ کننا آیا رج رج کے زیارت کرنا ہے دومیں لا جواب ہو گئے جنہی آنکھی ہر وقت تصور دے وچ پھٹیاں راندیاں سن حضرت ویس نے جواب دیتا پریشان نہ ہو دور تو ویکھیا ملے ہوئے آئے قریب تو ویکھیا فاصلہ سے دور تو ویکھیا ملے سن قریب تو ویکھیا فاصلہ سی معلوم میں ہویا میرے آقا نے اپنے عاشق نو قریب تو بھی دیدار کرایا دور تو بھی دیدار کرایا قریب تو بھی دیدار کرایا تو اس واسطے مت کسے چروائے نو مندہ مت کسے چروائے نو مندہ کے چار کی بکریاں خود سرکار گئے کسے کمین نہ سمجھ بیٹھی میرے آقا کمیاں تائیں بھی تار گئے کسے کمین نہ سمجھ بیٹھی میرے آقا کمیاں تائیں بھی تار گئے میرے مصطفیٰ دے درد کمی قسم رب
میرے مصطفیٰ دے درد کمی قسم رب دی رنگ چاڑ گئے دبے تار گئے اور کسے کارے تو نفرت نہ کر بیٹھی حبشی جان حضور کسے کارے تو نفرت نہ کر بیٹھی حبشی جان حضور تو وار گئے تو بیلیا دوڑے میرے آقا نے رنگ نہیں ویکھیا رنگ محبت ویکھیے محبت ماشاءاللہ اسی جی اگے اس گل دا انتظار پہ کر دیا ہے ان 10 منٹ دا خطاب ہونا ہے نور المصطفیٰ صاحب سرکار دا اس تو بعد ماشاءاللہ جی یقین جانو میں اس قابل نہ میں اس محفل کے بچے نو کوئی تجویز نہیں دیتی اپنے بیٹے نے آکھیا نہیں کہ محفل سجاؤ اے مسجد سجان دی کوئی تجویز نہیں دیتی کہ اس طرح مسجد سجاؤ مسجد دیاں لڑیاں بھی کوئی تجویز نہیں دیتی پر ایک یاد رکھا جی خدا دی قسم کر کے آکھنا وہاں جس وقت دید مدینے تے پوندی ہے میں ایو مگنا میرے بچیاں نو قبول فرما دوں قسم بخدا بے شک میری برادری اس میرے تو دور ہو جائیں لیکن کہنا میری آقا برادری چھوڑ دیئے تو چھوڑ جائے تو سا نہ چھوڑیا تو سا کرم فرمایا میری آقا دے او کرم میں بیان ہی نہیں کر سکتا ان میں بلا تخیر جناب دعوت خطاب دینا پیر نور المصطفیٰ صاحب نو انہاں دے آن تو پہلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد صدق الله مولانا العظيم لي 5 أطفي بها حر الوباء الحاطمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة ما بعدهم من نسلهم قد جاءني من قبلهم العابد والباكر والصادق والكاظم ثم الرداء ثم التقي ثم النقي ثم العسكري ثم مهدي هاديا يعني إمام الخاتمة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليكم میرے کملی لڑیا میرے مرن دیا جامی میرے کملی لڑیا میرے نال محبت نال پڑھ لو میرے کملی لڑیا میرے مرن دیا اکھاں تاڑے لگیا دیدار کرا جا
تن میرا چشمہ ہوئے میں دل بر رکھ جاؤں رونے لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کچا اتنا ڈٹھیا میں سر اکھاں تاڑے لگیاں کرا جاویں تاڑے لگیاں
ਮਤਲਬ ਕਰਦਾ ਏ ਦਿਲ ਵਿੱਚ ਹਕੀਕਤ ਰੱਖਦਾ ਏ ਦਿਲ ਵਿੱਚ ਡਾਂਗ ਰੱਖਦਾ ਏ ਉਹ ਕਦੀ ਮਾਲੂਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਆ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣਾ ਦੇਵਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਜਲਾਲੁদ্দিন ਸਯੂਤੀ ਰਹਿਮਤੁল্লাহি ਅਲੈਹ آپ ਦਾ دور ہے کچھ لوگوں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے والدین نے تان کیتا ہے کچھ اپنے آپ نو علم دا بادشاہ کہنے والے کہنے لگے تیرے تے میرے آقا دے ماں باپ نے استغفر اللہ معاذ اللہ کلمہ نہیں پڑھیا کفر تے دنیا تو گئے نے حضرت امام جلالُদ্দিন سیوطی نے اپنی قلم اٹھائی ہے تیرے تے میرے آقا دے والدین دی شان دا قصیدہ لکھیا آپ نے فرمایا اے یاد رکھ لو انج دے علم دا کی فائدہ ہے جس نبی دا کلمہ پڑھیا وے اودے والدین دے خلاف ہو گئے آپ فرماندے نے اسی اس نبی دا کلمہ پڑھیا وے جڑے حضرت آدم علیہ السلام نو کے حضرت عبداللہ تک حضرت حوا تک حضرت آمنہ تک نور مصطفیٰ پاک رحمت پاک پاکستان وچ چلدا آیا انہاں کہ جی کیویں ہو سکدا ہے انہاں جواب وچ کتاب لکھی امام جلالُদ্দিন سیوطی نے پھر جواب وچ لکھی انہاں پھر جواب وچ لکھی حتیٰ کہ تاریخ والے کہنے کم و بیش 18 رسالے امام جلالُদ্দিন سیوطی نے تیرے تے میرے آقا دے والدین دے ایمان جدو 20 رسالے کم و بیش ہو گئے نا ستے خواب دے اندر ویکھیا ایک اماں جی آئے اماں جی آکے جدو دیدار ہویا نا امام جلالُদ্দিন سیوطی کہنے اماں جی کون ہو ہم نے پترہ مینوں بھول گئے میری شان 20 رسالے لے کے مینوں نے پہچاندا میں تیرے نبی دی ماں آمنہ تو میری شان سے پیرا دیتا میرے ایمان نو ثابت کیتا یاد رکھ لئی میں اپنے بیٹے محمد کول چلیاں تے سفارش کراں دی تے جلالُদ্দিন اپنا وے اے نظر دھیان رکھیں پھر پوچھنے لے پوچھیا پھر جلالُদ্দিন 10 پھر جلالُদ্দিن پھر اماں نے کی سفارش کی تے کی ملیا سنو آپ فرماندے نے مینوں اے نہیں پتا اماں جان نے کی سفارش کی ہے پر اینا جاننا کہ مینوں جاگ دیا آمنہ دے لال نے 72 واری ہماری پر میں اینا تو نہیں پتا اماں نے کی سفارش کیا پر اینا اعزاز ملیا سنیا نہیں جاگ دیا 72 واری آمنہ دے لال اماں اسماء تیرے میرے آقا علیہ السلام نے جاگ دیا سنو اعزاز پھر میں کہنا یہ چاہتا ہوں محروم تسی بھی نہ رو ساڑی بھی حالی لگ جانی چاہیے میرے کملی باریا تیرے مرے میرے آڑے لگیاں مما علی یاد ہونا ہے جب پہلی واحدی میں درخواست کی تھی سرکار جمعے تے آیا تے جمعے تے آ گئے اس وقت نہ زیگم صاحب ذرا شیو کراندے سن تے میں بیلیاں نو کیا یار بیٹھیا جے اسا نہ زیگم صاحب تو نعت شریف سننی ہے اس وقت او کمرہ سی اج ماشاءاللہ ویکھو کہ سونے کنے کرم فرمائے نے سونے کنے کرم فرمائے نے کئی بندے ہوں جو ڈھوڑ دے نے نہ سپیکر کھول دے نہ جھوڑیاں ٹور دے کسے ویکھے نہ جھوڑیاں ٹور دیا میں سپیکر کھول دیا پہلے میں کچھ دیڑے کھول لے میں نے ایک رات خواب دے وچ کوئی حکم ہویا کدوں منگدا پہ
کدوں منگدا پیا جڑے محتاج نے ادوں منگ جڑا محتاج نہیں تاں کدے نہیں کھولے اج رونقاں الحمدللہ اللہ تعالی دے گھر اندروں سجے باہروں تو سادہ ہے ٹھیک ہے یہی اللہ نے پسند ہے اندروں سجو یہی اللہ نے پسند ہے کیونکہ اللہ پاک دی نظر کچھ بھی نہیں اللہ پاک دی نظر کچھ بھی نہیں شکلوں صورتوں بھاویں چن ہوویں اللہ پاک دی نظر کچھ بھی نہیں شکلوں صورتوں بھاویں چن ہووے خالی علم پڑھیا بھی نہیں گل بندی بھاویں کوئی کتاباں دی پنڈ ہووے خالی علم پڑھیا بھی نہیں گل بندی بھاویں کوئی کتاباں دی پنڈ ہووے رب بھی انہوں نے پسند کرتا ہے جینے والے نو جڑا پسند آجز رب بھی انہوں نے پسند کرتا ہے مدینے والے نو جڑا پسند ہوئے پھر سن مدینے والیاں نسبتہ کیوں نہ پسند ہو ٹھیک ہے زیگم صاحب نے ماشاءاللہ دعوت دینے لگا پہلی مرتبہ سنو ناز سنائی کل اشارہ بھی کہتے ہیں خادم علی محفل تھے کہ میں آج ساری لکھ کے لے آیا تو چلو اوتھے نہیں سن سکے ایتھے تا لکھی کوئی ہے نا ایتھے تا لکھی کوئی ہے پہلے حمد بڑی پیاری میں حیران ہویا ماشاءاللہ پہلی مرتبہ میں اس نے اللہ میرا سونا ہے اللہ میرا سونا ہے جنہیں سجدہ ہے تو بالکل اس گلے شبہ بھی لیکن عاشقہ دا دین ہو رہے عاشقہ دا دین ہو رہے شریعت ہی کہہ لیے سجدہ سونے نہیں سجدہ ہے لیکن عاشقہ دا مذہب کو جو کیونکہ سجدے عاشقہ سے مدنی مائی تائی سجدے عاشقہ مدنی مائی تائیں ملا سامنے جنت دے باغ اسی اس نور شمع دے پتنگ ہاں جیڑا ذرے ذرے وچ سو چراغ رکھ جڑا سو ذرے ایک ذرے وچ سو چراغ رکھدا او دے نازک اشارے دیاں فرقتاں تھی چن اج تک سینے وچ داغ رکھدا اج تک سینہ چن دا جڑا اوویں داغی ہے اشارے دے اج تک فرقتاں برداشت نہیں کر سکیا او داغ مٹا نہیں سکیا پر اگلی گل سرکار دی گلی دا جو دور میں اس میں رب دی شاہی دماغ جیڑا سونے دی گلی دا او دا دماغ اتنا شاہی پھر او کیوں نہ آکھے جسے مل گیا کملی والے کا دامن جسے مل گیا کملی والے کا دامن اسے دو جہاں کا خزانہ ملا بھلا باغ جنت کی طلب وہ کیا کرے گا سرکار کے قدموں میں جس کو ٹھکانہ ملا جسے مل گئی ان کے در کی گدائی جسے مل گئی ان کے در کی گدائی دولت دو جہاں جسے آسائی میں او در تدر خدای میں اس در دیگر جیڑے اس آقا دے غلام انہا غلامہ دا در جنہوں مل جائے وہ بھی عام نیرہ
او دے غلاماں دا در جنوں مل جاوے او وی عام نہیں رہندا او وی آندا تینوں پتہ نہیں تینوں پتہ نہیں سکیا کی سکیا ہونے میں ساد لینا ہونے میں سکھرا جن سکھرا جن جنہ دا سردار آیا جنہ دا سردار آیا سکھرا جن جدو آکڑیا نا تو کہندے آکڑنا آئے تینوں پتہ نہیں میں نے دار کیڑا ملیا میں ساد مارا سکھرا کہندہ معاف کر دے میں تیرے جوڑیاں دا بھی غلام تو جے انہاں دا غلام ہے میں تیرے جوڑیاں دا غلام تو میرے عزیز دوستو ریاض مستری ہے کالے کی منڈی ہے قسم چوک کے کہندہ سی جیل دے وے کہ ساڑھے لجپال انہاں دے ابا جی حضور حضرت مولوی محمد شفیع رحمت اللہ تعالیٰ علیہ سرکار ایک دن کئی پھڑی ڈپا ایک مارنا کھڑک آدھار ڈپے داؤں ڈپا ایک مار دیا کھڑک آدھار ڈپے داؤں پتہ نیا لگتا وہ غلام کون ہے وہ غلام کون ہے لیکن ادھر دے غلام ہے ادھر بولو تو بیلیو جس سے مل گئی ان کے در کی گدائی دولت دو جہاں اس سے ہاتھ آئی ہے در مصطفیٰ جن کی رسائی شفاعت کا ان کا بہانہ ملا شفاعت کا ان کو بہانہ ملا اور میں بلا تخیر جناب اپنے محسن اور بہت ہی پیارے مہمان رائے زیگہ ملک حضرت یار اے تا وڈیائی دا نائیں میں کہنا یا اللہ تیرے محبوب دیاں نافتہ جو فرد ہے تیرے لقب ہوا تھا کر جڑا بلال نو ملے غلام مصطفیٰ یا اللہ لقب مل جائے رائے آڑا لقب یہ تا عام ہے یہ تا مثلا کھلیاں آکھی تک کے رائے آڑا لیکن غلام آڑا لقب جڑائے دنیا چوی قبر چوی عشر چوی پل سرات بھی ایک کہتے دیم رہنا ہے جہنم بھی عدب کرے گی حجا کرے گی ایک کون میں تو گزرتا پیائے پندواز آوے گی جہنم چھولے بچھے کر تیرے اتو غلام مصطفیٰ گزر تو اللہ تعالیٰ دا نام غلام مصطفیٰ دے اللہ تعالیٰ نعرہ پر بسم اللہ الرحمن الرحیم تمام دوست میرے ساتھ رضا فرمائیں صلی اللہ علیہ یا رسول اللہ میرا سونا جنوں سجدہ سجدائے رزق بھی دینا کجدائے اللہ میرا سونا جنوں سجدہ سجدائے رزق بھی دینا اللہ میرا سونا اے گلی بالکل
ना हो शरीक अल्लाह मेरा सोना सजदा सजदाए रिज़्क़ दे अल्लाह मेरा सोना सानू दसिया अरबी कोई शय उस तो अल्लाह मेरा सोना सजदा सजदाए रिज़्क़ दे की शान बसा उस रब जड़ा हाकिम सब अल्लाह मेरा सोना जिन सजदा सजदाए रिज़्क़ दे हर शय चलता सोना सजदा सजदाए रिज़्क़ दे अल्लाह मेरा सोना मैनू अपनी रात बस कमी रखे हर सफर चले लजपा बसरा कभी फर्श पे
چن میرے حریص نہ کر چن میرے حریص نہ کر من میری تو چن من میری بس چن میرے حریص نہ کر منت میری مڑ چن کر منت میری ملاقات حریص نہ کر کائنات دس
بس میں سونے دا نا زمانہ کوئی نہیں کام شام میں ویلا رہا بس میں سونے دا نا کمانا کوئی نہیں کام شام میں ویلا رہا کوئی پوچھے تے تابش دس چھوڑے نا علی دے بچے کوئی پوچھے تے تابش دس چھوڑے نا علی دے بچیاں دا صدقہ کھانا بدنا کرم ہاتھ چومی سرتا بش پٹے سائیں دے سر سے اکشر تجھے درج درد تکیا مدنی دا ہتھ چھٹ گئے تابش گاس تے ہونے آپ ونڈر دے آدھی
دیا در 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 کھانا کوئی نہیں انہیں سے لجپال میں منگتے ہیں جھولا بنا کوئی تہی کو پیر سواد اب گیا جگ کسے چور سنبھالے رکھے اوہ زہرا
دا صدقہ پہ کھانے صدقہ پہ کھانے ٹائم کوئی ہندا ہے اس ٹائم دے وچ بندہ توجہ کرے خیرات ملدی ہے اگے زیگم صاحب شعر پڑھ رہے سن وہ شعر دے وچ جی بالکل میں وہ بالکل دسنے ہی لگیا زیگم صاحب تہاڈے ہنڈیاں منگیے غیراں تو داڑے بندیاں منگیے غیراں تو ساتھوں انج سرکار نہیں ہوندا یہ تا ایک ناز ہے تائیں تا دسے در در تو منگنا چنگی گل نہیں در در تو منگنا چنگی گل نہیں بری گل کوئی نہیں جگ تے سوال ورگی در در تو منگنا چنگی گل نہیں بری گل کوئی نہیں جگ تے سوال ورگی اکو در تو منگ راسی کمی کوئی نہ اکو در تو منگ راسی کمی کوئی نہ ہستی کوئی نہیں آمنہ دے لال ورگی دیاں پترہ آرے ہو دیاں پترہ آرے ہو ذرا غور کرو آل کوئی نہیں نبی دی آل ورگی اینیاں صدیاں آجز میں گزر گئیاں سنی نہیں اذان بلال ورگی اینیاں صدیاں آجز میں گزر گئیاں سنی نہیں اذان بلال ورگی یہ کسے سنی ہے تو دس سوچا یہ کسے سنی ہے تو دس سوچا تو بیلیو یہ اذان بلال تھے عاشق تڑف تے پھر ایک اذان اور بھی ہوئی اس دا نام اذان علی اکبر کیوں جی لجپالا میں آگے بھی کئی باری عرض کی تھے نا بیلیاں عشق دا مقام دس دے آیا حضرت میاں علی محمد صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے کولو سید آئے نا تو نہ آکھا جی عشق دا دان لین آیا تو حضرت میاں علی محمد صاحب سرکار نے فرمایا کہ شاہ جی اے عشق پچان سوکھا نئے اے عشق پچان سوکھا کیونکہ سچا عشق نصیب عاشقاں دے سچا عشق نصیب عاشقاں دے تے عاشق عشق سرور نال سجدائے سولی چڑھ جانا بیت دسنانا تختہ دار منصور نال سجدائے تے رات سجدیے نال تاریاں دے تے دن سورج دے نور نال سجدائے قسم رب دی سچ سچوڑا اور سارا جگ حضور نال سجدہ قسم رب دی سچ نچوڑا تے سارا جگ حضور نال یا رسول مرحبا
مرحبا مرحبا مرحبا ماشاءاللہ میرے عزیز دوستو سائی سردار ہوئے نا عاشق ایسا سائی سردار سننا ہے کیونکہ سائی سردار نے اپنے آپ مٹان دی حد مکائی ہے کہ مٹایا تو بغیر لبدا تاں کر کے دائم نے بھی کہے ہو جا شیخ خالق ہو جا شیخ خالق اپنے اندر تخیر آتش تخیر غیر بھی پا نال ادب درے حضور تے نال ادب درے حضور تے اپنے سر دے بنا کے پیر بھی پا اور درے حضور دیتا شانی بڑی آل ہے کوئی مثال ہی قسم بخدا خواجہ قمر الدین سیالوی خواجہ قمر الدین سیالوی پنڈی بٹیاں شریف تو گزر رہسان پتہ لگا ایتھے نبی دا عاشق غلام شہید ولی اللہ نبی دا عاشق غلام شہید ولی اللہ جنہاں نے درجہ شہادت رب کو خود منگیا سی لیکن رب نے تو انہاں دے پیدا ہون تو پہلے انہاں دے باپ نو بشارت دے دیتی سی میں تینوں مادر زاد ولی اللہ پتر عطا کراں گا جڑا شہید اسلام ہوے گا وہ تو گزرے نا گڈی روک گڈی سرکار گڈی تو باہر نکل ڈرائیور تو کچھ دن تیل مک گیا جی نہیں تیل تا کوئی نہیں مکا میں بونٹ چاہ کے وینا خواجہ قمر الدین سیالوی باہر نکلے ڈرائیور نے بونٹ چکیا آپ فرمانے نے بیلیا گڈی رکی نہیں روکی گئی ہے گڈی رکی نہیں روکی گئی ہے اور تو انج کر ایتھے جتیاں وچا رکھیاں آجا چلیے حضرت میاں خیر محمد صاحب سرکار دے مزار تے آئے کہ آکے آخرے نے آئے میاں خیر محمد صاحب اگر میں لوگاں دا ڈر نہ ہوندا لوگاں دی جہالت دا ڈر نہ ہوندا شریعت دی پابندی نہ ہوندی میں سر دے بال چل کے آؤں میں سر دے بال چل کے آؤں گا خواجہ قمر الدین سیالوی عام نہیں خاص دستے پہنے نبی دے نام تو جان قربان کرن والے دا مقام اے سر دے بال چل کے ہونا چاہیے جیڑا درے مصطفیٰ تو بیلیو سائی سردار نے گل کیتے کہندہ ہے نکا منہ تے گل سردار وڈی یہ میں گل سرکار نکا منہ تے گل سردار وڈی طلبگار سردار سرکار دی دید دا طلبگار سرکار دی دید دا ہاں میں تے یہ جملہ یاد کیتا کیونکہ طلبگار تا ہیں ہاں یہ سائیاں دی مرضی ہے کیونکہ ایک لاکھنا یہ یاد پریت پیار تیرا نار صدق یقین صفا رنجا یا نارو کونی بردناک کہتے میرے ہجر بجھا رنجا کئیاں مدتا تو برباد پئیاں میری اجلی جھوک وسا رنجا ایکو عرض آخیر جلال میری ڈبی نو کدی لا رنجا میری ڈبی نو کدی لا رنجا ان سفارش بھی اڑیا ایسا بھی کہتی ہے کہ میں بھی عرض کرنا سانو سائی سردار سرکار دے بار گئے جو مناجات کیتیاں جناب آؤ تے سانو بھی سناؤ کہ سرکار دے بار گئے جو مناجات کیتیاں کیویں جاندیاں نے نعرہ تکبیر نعرہ رسالت سبحان اللہ اللہ تعالی ہر صاحب و عزیزان و موقع دے سونے دے میلاد منانی ایک ایڈے استانے اتھے آ جانو نارے دید کرنی تے نارے حاضری ہو جاندی اسی اس چیز میں بڑا خوش ہو کے سننے اسی محبت ناس رو ملنے با جی بھی آگے نہ سونے دی شان چو لکھ دا شکر ہے
آدھا 5 نعرے 5 تن پاک 1.25 لاکھ نعرہ سرکار نے منا کا 2 کلام سائیں سردار دے پیش کر پر ایک میں تحفہ پہلو پیش کر رہا ہوں حضرت میاں شیر عالم نون پہندا بے دی بات نہ چھیڑ مولا بے دی بات نہ چھیڑ مولا اوتھے اللہ فکو خام گھات آیا او یار کلوکڑی راز والا جبیس بچا کے اوباس آیا سونا میم کی چادر پہن کے تھے سونا میم کی چادر پہن کے تھے لال زلفاں دے کنڈے گھات آیا یہ نور حقیقیہ شیر عالم آمن مار کیا جو وقت آیا سونے دی شان ہے نا تے سائیں سردار پہ آ جائے کلام خدا مندہ آیا نبی کے کو کہنان پڑیا اے قرآن کلام خدا مندہ آیا نبی کے کو کہنان پڑیا کملی والے دے حکم تھی مسلمانہ کملی والے دے حکم تھی مسلمانہ ناشاگن دن تے رہن پڑیا کسے ممبر مسلط سے کسے تخت اتے نال چین پڑیا کسے سردار سائیاں جنہیں نیزے سکیے حسین پڑیا نام محمد نام محمد یسا ورد پکا لیا لاج میری رکھ لوی کالی کملی محمد کملی والیا نبیوں کی صف اندر کملی والیا نبیوں کی صف اندر جنہیں تو سجیا کوئی سجیا نہیں کملی والیا نبیوں کی صف اندر او جڑا سونا اڈی سونی مل سائیں سردار گل کردا کملی والیا کملی والیا نبیوں کی صف اندر جویں تو سجیا کوئی سجیا نہیں درود و سلام پڑھنا تیرے درود و سلام پڑھنا آج رب سونا لگیا نہیں پردہ جی میں مسکینوں کا تفا کجیا ہے کسے کسے کا کجیا نہیں سارے نبی سردار تسلیم کرنا اور دیکھا کسے دا وجیا
کلام سنا لینے تانا کسے عطا نو ماریا میں توجہ ہے کلام میں تانا آج میں سوٹا میڑا ہے تانا کسے عطا نو ماریا میں تیرے وانگ نہیں پھول مروڑ دا میں تانا کسے عطا نو ماریا میں تیرے وانگ نہیں پھول مروڑ دا میں ویکھ شاعت مست ہو رہا ہوں ویکھ شاعت مست ہو رہا ہوں نئی روح تو بچھوڑا میں اگو کہے اتار سن میاں ہر ایک لی پھول توڑا میں جس وچ میں حقیقی سردار ویکھے جس وچ میں حقیقی سردار ویکھے سرو بھوز دا عطر نچوڑا نام محمد ایک میں میری شوق کا شعر میں سنا جا رہا ہے پرسوں کی توجہ نہ سنا مر سبور مان جا رہا اے ہر حلے محفل سے ناز کردا اے ہر حلے سونے دے ناز کردا حاجی یونس نو قرب نصیب ہوے جڑی جاتے سونے نو سونے دی دس پوندی ہر ایک دا دس قرب نصیب ہوے رین چمنا مدینے دیاں ہو شان سونے دی ایک دین نصیب ہوے حافظ حافظ سنگی استانا نسل رسول سافر علی نام پیرو نام محمد نام محمد ایسا پھر بکالیا لاج میری راکھ لبی کال کملی وال کارتے سواری ذرا ایدرو لگائی جا کارتے سواری ذرا ایدرو لگائی جا والی لو جہان دیا بگڑی بڑائی جا تیرے بازھوں آقا تیرے بازھوں آقا کسے نہیں سنبھالیا لاج میری راکھ لمی کال کملی والیا علی اصغر نو ہاں توجہ ہوئے تھے ماشاءاللہ سبحان اللہ میں کلام سطر سناؤں گا نا آج سے لکے پیش کر لگا بارش پتھرا ہے تو رسول اکرم سرکار ہے توجہ بارش پتھرا ہے تو رسول اکرم جزو کافر پتھر مار دے تو سونا دا الحمدللہ بارش پتھرا ہے تو رسول اکرم موتی لگ عظیم پرور اسماعیل دی چھری دی لاج خاطر اسماعیل دی چھری دی لاج خاطر شبیر دی راہت کھلے سید اپنا آپ فدا کر کے دھوڑے
کلام میں دینا وہ میری شوق ہے کیڑی جگہ دا انہوں نے پتہ ہے نا وہ جیسے ہم دے نا بسیر سوڑیاں منگلہ پایا صدقے جامع جوگی دے بیس اتوں وارا دیل ایمان جہان دوبے سوڑے مائی دے کر لے کے ستوں اسے طرف رکھوں سجو میرا چال مائی آیا جیرے دے ستوں لاکھ مار وارا میں تو شیر آیا مسوڑے سبلا وارے کھیت اتوں تین میرا پیر سلطان دا سلطان کی آخیا جسے نام سلطان اللہ فیل ایک کلام سرکار دا دینا نام سیرا نام پاچ ٹاکی نام پوریا سرسائی نام تولا نام موسیٰ ایک رتیاں تے آئی رتی ہوندی رتیاں او اللہ تلیندی تے اوی پوری نائی زال لگدا زال ذکر تیرا مٹھا لگدا نہیں او چھوڑن تے دل وگدا زال ذکر تیرا مٹھا لگدا نہیں او چھوڑن تے دل وگدا ہور کم نہ بھاوے کوئی جگدا تیرے ذکر باجوں سب جھیڑا یا رسول اللہ پایو پھیرا سر تے پین لولاک دا سیرا رے رنگ رنگ دے سر کر دے ڈٹھے نوکر خادم تیرے در دے کل واشی پہ کلمہ نے پڑھ دے تیرے کلمے دا منکر کیڑا یا رسول اللہ پایو پھیرا سر تے پین لولاک دا سیرا ہن میں دعوت خطاب بلا تخیر نما پیر طریقت رب شریعت حضرت مولانا مفتی محمد عطال مصطفیٰ صاحب نو کہ اس سٹیج تے آن اور سن سرکار دا ذکر سنان تے نعرہ محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری